السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما ورب زدني فهما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من حمزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم يسألونك ماذا ينفقون قل ما أنفقتم من خير فللوالدين والأقربين واليتامى والمساكين وابن السبيل وما تفعلوا من خير فإن الله به عليم قال النبي صلى الله عليه وسلم اللهم
کئیاں نو رب اتنا دیوے تے او بس بس کرن زبانوں، کئیاں نو رب اتنا دیوے تے او بس بس کرن زبانوں، کئیاں نو رب کچھ نہ دیوے تے خالی جان جہانوں۔ حضرات، ہر قسم دی حمد و ثنا تعریفات، کبریائی، بڑھائی، یکتائی، تنہائی، وحدانیت، الوہیت، ساری کائنات دے بادشاہ، شہنشاہ، دستگیر، علی کل شیء قدیر، فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، واللہ المستعان علی ما تصفون۔ دی ذات واسطے خاص ہے جو ساری کائنات دا بادشاہ، شہنشاہ، دستگیر، علی کل شیء قدیر ہے، جو پوری دنیا دا نظام چلان والا خالق اور مالک ہے۔ درود و سلام امام کائنات، امام اعظم، مرشد آدم، ساری کائنات دے سردار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے، صاحبوں، ساتھیوں اور عزیز بھائیوں، قابل احترام معززات، پردے میں بیٹھنے والی اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے، جس مالک نے اس رمضان دے مہینے نو ایک دفعہ دوبارہ ساری زندگی دے اندر لے آندا ہے تے رمضان دا پہلا خطبہ جو میں میری دعا ہے اللہ ساری زندگی دے اندر ہو سکتا ہے یہ آخری رمضان ہوئے، دوبارہ ساری زندگی اندر رمضان دا مہینہ آنا ہے کہ نہیں آنا، اللہ سانو صحیح معنی دے اندر اس مہینے دا حق ادا کرن دی توفیق عطا فرمائے، کہو آمین۔ رمضان دا مہینہ اتنی افضل اے دن نے، راتاں نے، اوپروں خطبہ جمعہ ڈبل تو ڈبل ثواب ہے۔ میں دعا کرنا اللہ جتوں جتوں بھائی چل کے آئے نے اللہ سب دا اونا قبول فرمائے۔ قرآن پاک اندر اللہ تعالیٰ نے اپنا حق بھی بیان فرمایا ہے، رسول اللہ دا حق بھی بیان فرمایا ہے، اور ماں باپ دے حق دا ذکر فرمایا ہے، استاد دے حق دا ذکر فرمایا ہے، غریباں دے حق دا ذکر فرمایا ہے، یتیماں دے، مسکیناں دے۔ اللہ تعالیٰ نے حتیٰ کہ جانوراں دے حق دا بھی ذکر اپنے قرآن اندر فرمایا ہے۔ اللہ تعالیٰ نے سارے حقوق بیان کیتے نے، کوئی کمی نہ رہ جائے کسے دے حق اندر، کوئی کسے دا حق مار نہ سکے، دبا نہ سکے۔ حضرات، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے آن تو پہلا جڑے غریب لوگ نے نا، غریب انہاں نو نوکر اور غلام دی حیثیت نال ویکھیا جاندا اور انہاں دے کولوں جانوراں جیسا کام لیا جاندا، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جویں بندے دا حق اللہ تے وے کہ عبادت اللہ دی کرنی ہے، جویں اللہ دا بندے تے حق ہے انجی بندیاں تے بندیاں دے حق نے جنہاں نو حقوق العباد کیا جاندا ہے۔ اللہ دے حق بھی پورے کرنے نے اور بندیاں دے حق بھی پورے کرنے نے۔ حضرات، اج ساڈے معاشرے دے اندر سب نالوں زیادہ حقیر، سب نالوں زیادہ کمتر، سب نالوں زیادہ منحوس، سب نالوں زیادہ برا غریب نو سمجھا جاندہ ہے۔ غریب دا کوئی مقام نہیں، کوئی عزت نہیں کردا، کوئی اپنی محفل اندر
غریب نو بٹھانا پسند نہیں کردا۔ اللہ پاک نے جتھے ماں باپ اور اپنا حق بیان فرمایا ہے، اللہ پاک نے بڑے ہی پیارے انداز دے نال ایتھے غریب اور مساکین یتیماں دا ذکر فرمایا ہے۔ فرمایا غریباں دے نال محبت کرنا، ادب کرنا اور انہاں دے نال شفقت کرنا۔ حضرات جدا جتھے وس چلدا ہے غریباں تے او ظلم کردا ہویا نظر آوندا ہے، اپنے غلاماں تے، اپنے نوکراں تے، اپنے ملازماں تے۔ اور مینوں اے چند 3 دن پہلے ایک کال آئی، مینوں کہن لگا بزرگ سفید داڑھی ہے، بہاول نگر دے علاقے دے رہن والا، آندا قاری صاحب خطبہ جمعہ اندر اے ضرور ذکر کریا جے اسی ملازم ایک جگہ تے کام کرنے ہاں، ساڈا مالک روزہ رکھ کے سانو گندیاں گالیاں دیندا ہے، اے دے بارے ضرور دسیا جے۔ حضرات کسے نو حقیر سمجھنا، کسے نو کم تر سمجھنا، کسے نو اپنے تو نیواں سمجھنا، ایک گل یاد رکھیا جے، اے میرے فیصلہ رب دا، اے نظام میرے بادشاہ دا ہے۔ اللہ پاک نے غریبانوں امیرانوں پیدا کر کے اللہ تعالیٰ آزمانا چاہتے نے کہ غریب جڑے لوگ نے او غربت دے اندر کنوں پکار دینے تے جڑے امیر نے او غریباں دے حق ادا کر دینے کہ نہیں کر دے۔ غریب جڑے نے او اللہ دا در چھڑ کے غیر اللہ دے، اے تقسیم ہے نا رب دی، تلک الایام نداولھا بین الناس۔ فرمایا کسے نو ظلم اور زیادتی کسے تے نہ کرنا، اللہ جے امیر بنا سکدا ہے، میرا بادشاہ غربت دے اندر بھی پا سکدا ہے، کیونکہ یہ نظام کائنات دے بادشاہ دا ہے۔ اور میرے پاک پیغمبر علیہ السلام نو سوال کرنے والیاں نے سوال کیتا، اور انہاں دا سوال اور میرے مصطفیٰ دا جواب دینا کائنات دے بادشاہ نو اینا پسند آیا، اللہ نے قرآن بنا کے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل کر دیتا اور قرآن دی دعوت کیے۔ میں خطبہ جمعہ مختصر وقت ہوندہ ہے، بہت زیادہ احادیث اور قرآن پاک دے اندروں چند آیات محبت نال سننا، ہما تنگوش ہو کے بیٹھنا بڑی خوش نصیبی دی بات ہے۔ اللہ دی قسم ہے، ایک رمضان دا مہینہ ہوئے تے کسی خطبے واسطے ہما تن ہو کے خطبہ جمعہ مبارک ادا کریے، خطبے دی نماز ادا کریے، سن کے عمل کریے، تسی خوش نصیب ہو۔ کئی لوگ گھراں دے اندر بستریاں تے لیٹے ہوئے نے، انہاں نو بیماری نے اجازت ہی نہیں دیتی اٹھ کے خطبہ جمعہ ادا کر سکن۔ ہاسپٹلاں دے اندر لوگ پے نے کہ انہاں نو اتنی سکت نہیں اٹھ جاون، اپنے پیڑاں تے کھڑے ہو جاون۔ تسی خوش نصیب ہو کہ اللہ پاک نے رمضان دا روزہ بھی رکھوایا ہے تے میرے بادشاہ نے مسجد اندر آن دی توفیق عطا فرمائیے۔ اور کسے لولے نو، کسے لنگڑے نو جنہاں دے پیر نہیں، جنہاں دے ہاتھ نہیں، حضرات کدی انہاں نو پوچھو دل کردہ ہے لیکن مسجد تک لے جان والا کوئی نہیں۔ دعا کرو جمعے دیاں باب برکت کریاں نے، اللہ سانو پوری زندگی اندر سانو اللہ کسے دا محتاج نہ کرے، اللہ اپنے در دا منگتا محتاج بنائے۔ خوش نصیب ہو اللہ نے دوبارہ زندگی اندر رمضان دا مہینہ آیا، سوال کرنے والیاں میرے مصطفیٰ نو سوال کیتا، اللہ نے قرآن بنا دیتا ہے۔ عزیزان من میرے مسلمان میرا، رب دے پیغمبر کائنات دے امام محمد الرسول اللہ، سارے بولو صلی اللہ علیہ وسلم دے کول چند لوگ آئے نے، آکے آمدے نے سونیا فدا کا امی و ابی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ دے نبی دی
ساڈے ماں باپ تھوڑے تو قربان ہو جاون سونیا یسألونک ماذا ينفقون اللہ دے نبی جی یہ سوال کر رہے ہیں یسألونک سوال ہو رہا وے فرمایا ماذا ينفقون فرمایا سونیا اپنا مال اسی پیسے کتے خرچ کریے اسی اپنے جڑے پیسے نے وہ سب تو افضل جگہ کیریے جتھے اپنا مال خرچ کر دئیے اور جتھے اللہ راضی ہو جاوے اللہ بادشاہ خوش ہو جاوے میرے پاک پیغمبر نے جواب دیتا وے خالق کائنات فرمان دینے فرمایا قل ما انفقتم من خیر فللوالدین والاقربین والیتامی والمساکین میرے مرشد پاک فرمان دینے فرمایا سوال کرنے والے ہو خیرم سب تو بہتر وے اپنے ماں باپ تے خرچ کیتا جاوے اپنے بڑھے ماں باپ دا خیال رکھیا جاوے اپنے ماں باپ نو کسے بھی قسم دی چیز دے کولوں ترسایا نہ جاوے اپنے ماں باپ تے جڑا بندہ خرچ کر داوے اللہ پاک او دی عمر بھی لمبی کر دیندے نے اللہ رزق اندر او دے اضافہ فرما دیندے نے فرمایا فلیل والدین اپنے ماں باپ دے دل دیاں حسرتاں پوریاں کریا کر اپنے ماں باپ دیاں خواہشاں پوریاں کریا کر باپ بڑھا ہو جاوے ماں بڑھا پہ اندر آ جاوے انہاں دیاں دوائیاں دا خیال رکھیا کر انہاں دے اٹھن اور بیٹھن دا خیال رکھیا کر فللوالدین والاقربین والیتامی والمساکین اور جو مہدی بابرکت کری اللہ اس مجلس اندر جنہ دی امی بیمار اللہ شفاواں عطا کر دے اللہ جنہ دے ابو بیمار نے اللہ شفاواں عطا کر دے اور اس کڑی دے اندر ایسے لوگ بھی بیٹھے نے سہری ویلے دعا کرن والی آوازاں دین والی اماں اج کر دے اندر نظر نہیں آوندی اور جی میں ماں اپنے بیٹے نو اٹھایا کر دی سی ایک نوجوان منو آمدہ حضرت جی رمضان دا مہینہ دوبارہ آیا لیکن ویڑے بے کے دعا کرن والی کانڈوے کے محبت دے الفاظ بولن والی ماں آج واپس نہیں آئی ایسا مجلس اندر کنے بیٹھے نے جنہاں دے کر دی او چار پائی آج خالی نظر آندیے اتھے بے کے دعا کرن والی اماں محبت کرن والی نظر نہیں آندی اللہ جنہاں دے ماں باپ ٹر گئے نے اللہ قبر نو جنت دا باغ بناوے کبو آمین حضرات محبت ماں دی گل آئیے نا اے ساڑھے گروی ماں ہوندی سی ساڑھے گروی ماں ہوندی سی ساڑھے گروی چھاں ہوندی سی ویرے بیٹھی ماں ہوندی سی ساڑھے گروی جنہ دے کر چو او چھاں ختم ہو گئی ماں چلی گئی او ویڑا چار پائی خالی نظر آندیے ساڑھے گروی چھاں ہوندی سی ویرے بیٹھی
मां होंदी सी साडे घर वी छां होंदी सी जिथे जिथे कदम सी रख दी जिथे जिथे कदम सी रख दी जन्नतां वर्गी उथा होंदी सी साडे घर वी छां होंदी सी वेड़े बैठी मां होंदी सी साडे घर वी। अल्लाह जिन्हां दे मां बाप चले गए अल्लाह कब्र नूं हद्दे निगाह तक वसी फरमाए। फरमाया वलिल अक़रबीना वल यतामा वल मसाकीन, फरमाया मां बाप ते खर्च करना और यतीमा ते खर्च करना और अक़रबीन करीब कुर्बत वाले रिश्तेदार, गरीब रिश्तेदार और लाचार रिश्तेदार हम ते खर्च करना। कुरान सुनना अल्लाह दा अजीज़ा ने मन मेरा मुसलमान वीरा रब दे पैगंबर कायनात दे इमाम मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, आका फरमांदे ने फरमाया वल अक़रबीन वल यतामा वल मसाकीन वल मसाकीन वब्नि सबील वमा तफ़अलू मिन खैरिन फ़इन्नल्लाह बिही अलीम। फरमाया अपने माल दे विचों सब तो पहला अपने माँ बाप ते खर्च करना में, फरमाया फिर कराबत वाले रिश्तेदारां दे अंदर खर्च करना में। मेरे अबीरा फरमाया अल्लाह पाक ने जड़ा माल दिता वे मेरे अबीरा इदे चो खर्च करेगा ते अल्लाह पाक तेरे माल दे अंदर इजाफा फरमा देवेगा, अल्लाह तेरे माल अंदर बरकत फरमा देवेगा। फरमाया जड़े खर्च कर देने कुरान दा एक होर मुकाम सुनिया रे खालिक फरमांदे ने फरमाया या अय्युहन्नासु अंतुमुल फुकराउ इलल्लाह वल्लाहु वल्लाहु हुवल गनियुल हमीद। फरमाया सारियां नू बराबर बनाया वे, कोई अमीर नहीं कोई गरीब नहीं। फरमाया अंतुमुल फुकराउ इलल्लाह। कुरान दी आयत दा तर्जुमा सुनिया ने खालिक फरमांदे ने बादशाह फरमांदे ने अंतुमुल तुसी सारे अंतुमुल फुकराउ इलल्लाह, तुसी अल्लाह दे सामने सवाल करने वाले हो, तुसी फकीर मंगते मोहताज हो कायनात दे रब दे। मेरे अबीरा तवज्जो करना दरा सारे जरा मिल के बोले अजे रोजियां ते रिज़्क अता करने वाला कौन है? अल्लाह दी ज़ात। फरमाया तुसी फकीर हो मेरे दर दे मंगते थे मोहताज हो। मेरे अबीरा हजरत मूसा अलैहिस्सलातु वस्सलाम मदियन दे इलाके दे अंदर हजरत मूसा गए ने ते पत्रे और जड़े दरख्तां तो पत्ते ला ला के खा रहे ने। हजरत मूसा सफर कर रहे ने, कितने दिन गुजर गए। आज सफर दे अंदर अल्लाह दे नबी मूसा अलैहिस्सलाम मेरे अबीरा पत्ते खा खा के अपना सफर करते हुए नजर आ रहे ने। मदियम दा इलाका आया वे, एक कुएं दे करीब बैठ जांदे ने।
تے بہ کے انہاں نے ایک دعا کیتی ہے نا اے مسلمانوں دعا کیے کہندے نے آندے نے رب انی لما انزلت الی من خیر فقیر اللہ میرے تے اپنی رحمت نازل کر دے الی من خیر فقیر اللہ میں تیرے در دا منگتا ہوں اللہ میں تیرے در دا محتاج ہوں میرے ابیرا حضرت موسیٰ علیہ السلام نے منگیا اے مسلمانوں ہر طرفوں دروازے بند ہو جامن اے پینا بھائی چھڑ جامن اے رشتہ دار قریبی چھڑ جامن اے بڑے بڑے منہ پھیر جامن اے بڑے بڑے تانوں اپنی محفلاں دے اندروں اٹھا دیون اے بڑے بڑے رشتے تھے ناتے توڑ دیون پریشان نہ ہویا جے غم زدہ نہ ہویا جے اس حالت دے اندر بھی ساڑھے کو ایک در موجود ہے اور کائنات دے بادشاہ دا ڈارے اس مالک دا ڈارے او کلا بادشاہ او کلا بھی رحیم او کریم او دیاں شانہ او دے مقام بڑے آلہ میرے ابیرہ توجہ محبت دا ترجمہ سنیا جدارا اللہ کون کرے انکار تیری شانہ دا اللہ کون کرے انکار تیری شانہ دا تمہیں مالک کلا اللہ تمہیں مالک کلا اللہ کل جہانہ دا اللہ کون کرے انکار اللہ تمہیں مخلوق وکھری بنائیے اللہ تمہیں مخلوق وکھری بنائیے کوئی تیرا باغی ہے تے کوئی شودائی ہے کوئی تیرا باغی ہے تے کوئی شودائی ہے کئیاں ساری عمر ننیتی کئی لب دے پھرن مسیتی شوق ازانہ دا اللہ کون کرے انکار تیری شانہ دا تو اے مالک کلا اللہ کل جہانہ دا اے نبی جتھو منگ دے رہے نے جتھے اولیاء الرحمن منگ دے رہے نے اور جتھے انبیاء منگ دے رہے نے اور جتھے اولیاء منگ دے رہے نے جتھے آمینہ دلال منگ دے رہے نے جتھے صحابہ منگ دے رہے نے جتھے تبا تابعین منگ دے رہے نے او دار کلا وے او دعا جو دو دے صحابی جتھو منگ دے رہے نے آج دے وہابی اہل سنت دیو بندی جتھو منگ دے نے حضرات کوئی دارے ساڑے کو سہارا کلا ایک کیے اسے واسطے جڑا کائنات دے بادشاہ دا کھاندہ وے او جیدہ کھائیے او دا گانا می چاہی دا میں تے محبت نلقینا لوگو اللہ کون کرے انکار تیریاں شانہ دا تو اے مالک کلا کل جہانہ دا اللہ کون کرے انکار اللہ تیری رحمتاں دا کوئی بھی شمار نہیں بندہ نہیں ہو جیڑا تیرا شکر گزار نہیں اے بندہ نہیں ہو جیڑا تیرا شکر گزار نہیں اللہ تیری رحمتاں دے دار کھلے اللہ تیری رحمتاں دے دار کھلے رمضان اندر برکتائیں برکتاں جہنم دے دروازے رب نے بند کر دیتے نے جنت دے دروازے کھول دیتے نے تے اللہ نے شیطان نو میں بند کر کے رکھ دیتا وے اللہ تیری رحمتاں دے دار کھلے کوئی یاد کرے کوئی بھولے کوئی یاد کرے کوئی بھولے فرق ایمانہ دا اللہ کون کرے انکار تیری شانہ دا تو اے مالک کلا کل جہانہ دا بولو ساری کائنات دا مالک کون ہے اللہ دی ذات جتھو نبیاں بھی منگیا جتھو اولیاء الرحمن منگیا توجہ کرنا درہ عزیزان من آمیریا مسلمان میرا اس بات وال غور کرنا توجہ
کرنا دارا مالک کائنات دا قرآن اعلان کر رہا وے خالق فرمان دینے فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا فرمایا لوگو غریباں تے احسان کرنا میں غریباں دے نال محبت کرنی ہے نا فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا عامر عبیرہ فرمایا کسے نو حقیر نہیں سمجھنا اے مسلمانوں میرے مصطفیٰ دی نظر اندر میرے آقا دی نظر اندر اے سارے برابر نے اے سارے عزت والے نے آقا دی نظر اندر کوئی بڑا نہیں تے کوئی چھوٹا نہیں عامر عبیرہ اپنے آپ تے مان کرنے والے آؤ اے بڑے بڑے فرعون آئے نے اے بڑے بڑے کرون اے اللہ خداوت دے دعوے کرنے والے بڑے بڑے خدائی دے دعوے کرنے والے اے بڑے بڑے امیر آئے نے آخر دے اندر کئیانو اے قبر بھی نصیب نہیں جے ہوئی اے تھے بڑے غریب آئے نے لیکن اے نام دے سینیاں دے اندر امام دی دولت اے اصل اندر کامیاب نے او جڑے کافر سن او کامیاب کوئی نہیں اے میرے مصطفیٰ دی نظر اندر میرے پیغمبر سارے انال محبت کر دینے آقا دی محفل اندر ابو بکر آیا وے تے میرے مصطفیٰ نے ویکھیا اے میرا صحابی غریب آخرت دے اندر جدو روانہ ہوئے نے اے کر دے اندر ایک کفن دی چادر بھی موجود کوئی نہیں اے صحابہ نے انج دیاں زندگیاں گزاریاں نے عامر عبیرہ توجہ کرنا دارا اے مسلمانوں ہر ایک نال محبت دا اظہار کرنا عامر عبیرہ اگر اللہ پاک نے دولت ہم دیتیاں نے اللہ پاک نے تینوں عزت ہم دیتیاں نے اے کسے غریب نو حقیر نہ سمجھیا رے کسے غریب تے اپنی زبان دے تیر نہ چلایا رے اے کسے غریب تے ظلم نہ کریا رے میرا بادشاہ انصاف کرنا والا جے آج کسے تے ظلم کریں گا کسے دی غربت دا مذاق بنائیں گا اور کسے دی مزوری دا مذاق بنائیں گا عامر عبیرہ میرا بادشاہ اوے عدل کرے تے تھڑ تھڑ کمبل تے اچیاں شانہ والے اوے میرا بادشاہ عدل کرنے والا وے کسے غریب دا مذاق نہ اڑایا جے عامر عبیرہ میرے مصطفیٰ دے بارے ایک کہن والا کہندا وے ابن مسعود رضی اللہ تعالی عنہ فرمان دینے فرمایا لا یدخل الجنت من فی قلبہ مثقال ذرۃ من کبر فرمایا حضرت مسعود فرمان دینے آمین دے لال نے آکھیا وے کائنات دے امام نے فرمایا وے فرمایا لا یدخل الجنت او کدے بھی جنت اندر داخل نہیں ہو سکے گا اور کوئی جنت اندر او بندہ نہیں جاوے گا من فی قلبہ مثقال ذرۃ من قبل فرمایا جڑا بندہ تکبر کرنے والا اپنے مال تے تکبر کرنے والا اپنی چال تکبر والی چرنے والا عامر عبیرہ اللہ نے لین کروزر دیتی ہے تے غریب سیکل والے نو مزاق کرنے والا عامر عبیرہ اپنی گڈیاں تے مان کرنے والا اپنے بینک بیلنس تے مان کرنے والا میرے آقا نے آکھیا وے اللہ یدخل الجنت او بندہ کدے بھی جنت دے اندر نہیں جا سکے گا عامر عبیرہ عاجزی والی زندگی گزاریا کر عامر عبیرہ رحمت دیری والی اپنی زندگی بس
असर करया कर। मेरे अबीरा मैं इत्थे पैगाम देना चाहना वा, हुण फैक्ट्रियां दे मालिक बैठे ने, कदी मजदूरां दे कोलों गलती हो जावे अल्लाह दी रज़ा दी खातर माफ भी कर दिया कर। माफ करने वाला मेरे बादशाह नूं बड़ा पसंद है। कदी अपनी फैक्ट्री दे अंदर, कदी अपने कारखाने दे अंदर इन्हां गरीब मजदूरां नूं बिठा के इन्हां दे नाल बैठ के सैरियां ते अफतारियां करया कर। इन्हां नूं पता लग जावे सारे बराबर ने, कोई किसे तो आला कोई नहीं। मेरे अबीरा तवज्जो करना जरा, मेरे पाक पैगंबर दे कोल सहाबा आए ने, आके आमदे ने सोने अल्लाह दे नबी जी असी गरीब आ, साडे कोल पैसे कोई नहीं, असी गरीब गुरबा लोग आ, और जड़े अमीर ने वो अल्लाह दी राह अंदर तामन करदे ने ते अजर ज्यादा लै जांदे ने, साडे कोल ते पैसे ही कोई नहीं, असी की करिए। मेरे अबीरा ते मेरे आका ने आखे आवे, कमली वाले मुर्शद फरमांदे ने, सरकारे मदीना इमामुल अंबिया ने आखे आवे, फरमाया परेशान ना होया जे, तुसी पढ़िया करो सुबहान अल्लाह व बिहम्दिही अल्हम्दुलिल्लाह अल्लाहु अकबर। फरमाया 33 मरतबा एक कलमा पढ़ लिया करो, तुहाडे नाल कोई अमीर रल सकदा, रल नहीं जे सकदा। आका फरमांदे ने जेड़ा बंदा सुबहान अल्लाह 33 दफा पढ़दा, जेड़ा बंदा अल्हम्दुलिल्लाह, जेड़ा बंदा 34 दफा कहंदा अल्लाहु अकबर, फरमाया एक पासे बड़ियां बड़ियां दौलतां देन वाला होवे, एक पासे कलमा पढ़न वाले दा मुकाबला नहीं जे कर सकदा। आका फरमांदे ने ए पढ़िया करो ना। हजरात जे हजे भी समझ नहीं आई, तवज्जो करना, मेरे पाक पैगंबर जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दा गुलाम आया वे, ए मुरादे नबी और जिन्हों लड़ काबे दा फड़ के मेरे नबी ने आखिया अल्लाहुम्मा आइज़ल इस्लाम, फरमाया अल्लाह इस्लाम दी अजमत वास्ते अमर दे दे या उमर दे दे, अल्लाह उमर दे दे, उमर होवे और जिदा ना सुन के शैतान मुनकर दस जांदा वे। मेरे अबीरा तवज्जो करना दरा, और जेड़ा हक नहीं मनदा हैदर नो ओ ईमान यकीन ते नहीं आया, और जेड़ा हक नहीं मनदा हैदर नो ओ ईमान यकीन ते नहीं आया, और जेड़ा राज उमर दा मुनकर है ओ शैतान लईन ते नहीं आया। मेरे अबीरा सी मोहब्बत करने अल्लाह दे पैगंबर नाल और सहाबा नाल सी प्यार करने। मेरे अबीरा तवज्जो उमर आए ने ते मेरे मुस्तफा नु वेखे आवे, मुसलमानों इधर नक्शा अपने दिल ते लिखे आवे, इंज मेरे आका दे घर दे अंदर इंज उमर आए ने ते मेरे मुस्तफा दा दरवाजा खटकाया गया वे, आखिया आना उमर बनिल खत्ताब, मेरे मुस्तफा ने इजाजत दी है ना। इंज उमर दरवाजे दे कोल खड़े ने ते मेरे मुस्तफा जमीन ते खजूरां दे पत्तियां दे ऊपर मेरे नबी लेटे हुए ने, उन्हां दी चटाई बना के आका लेटे ने। इंज उमर दरवाजे ते खड़े ने ते उमर दियां ढीकरां निकल गईयां ते रो के आंदे ने अल्लाह दे पैगंबर। इंज मेरे आका लेटे हुए जदों उठे ने ना ते मेरे पैगंबर दे निशान चटाई दे मेरे आका दी कमर ते पे हुए ने ते उमर ने वेखिया ते आंसू बरस गए। आखिया मेरे आ सोने अल्लाह पाक ने आखिया ओहद पहाड़ मैं सोने दा बना देना वा ते मेरे आका फरमांदे ने उमर नहीं नहीं मैं माल नाल प्यार नहीं जे करदा, मैनू दुनिया दियां दौलतां अजीज कोई नहीं, मैं ते गरीबां नू पसंद करना ते गरीब रहन अंदर मैं दुआ करना अल्लाह दे कोलों। मेरे पाक पैगंबर मेरे अबीरा जमीन ते चटाई ते लेठिया कर दे ते हजरत उमर कहंदे ने सोने
او جڑے کافر نے او تے گدیاں تے مرم نو لائم بستریاں تے آرام کرن والے نے اے کافر تے موجہ دے اندر نے تے میرے پیغمبر فرمان دے نے عمر انج دا خیال نہ لے آیا کر اے اللہ والے جڑے ہوندے نے انہاں تے ازمائشاں آیا کر دیاں نے جڑے اللہ پاک نال محبت کرن والے ہوندے نے جتنے نبی آئے انہاں تے ازمائشاں تے پریشانیاں آیا کر دیاں نے اے دنیا اندر تنگی دے وے تے خاص پیارے یاراں او کافر ظالم فاسق لوگو تے لوٹ دینے موج بہاراں تے چیر دیتا زکریا تائیں تے سر اتے رکھ آڑی ایوب دے تن آئی بیماری تے پھر مصیبت باری تے یعقوب نبی تو یوسف بچھڑے یعقوب نبی تو یوسف بچھڑے تے اکھاں ہویاں چٹیاں تے یوسف جانی اوے خود اندر تے پھر نہ جیلاں تے پھر جا جیلاں کٹیاں تے پاک محمد جگ دا لاڑا اے پاک محمد ہے جگ دا لارا تے گھر وچ کوئی نہ کھانا اے دکھ سکھ اندر راضی رہیے اے غریبو اے دکھ سکھ اندر راضی رہیے تے ایک دن ایتھوں جانا میرے مصطفیٰ دے گھر دی حالت وے میرے مصطفیٰ کدی کھانا بندا تے کدی چولہا ہی نہ جلدا اور سلام اس پر کہ جس نے بادشاہی میں فقیری کی سلام اس پر کہ جس نے بادشاہی چاندے میرے مصطفیٰ اللہ دنیا دیاں دولتان مصطفیٰ دے قدم اندر رکھ دیں دے لیکن میرے مصطفیٰ نے غریبان دے اندر زندگی گزار کے دعا کیتی ہے اور دعا دے الفاظ پتہ کی نے میرے نبی جدو دعا منگیا کر دے ذرا سارے مجلس نو بابرکت بناؤ محمد صلی اللہ علیہ وسلم عزیزان من میرے مسلمان میراؤ اس بات وال غور کرنا توجہ کرنا ذرا مصطفیٰ دی دعا سنیا جے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی بیوی سیدہ امی عائشہ فرمان دیا نے فرمایا اللہ دے پیغمبر اکثر ایک دعا کریا کر دے سن اکثر ایک دعا کریا کر دے سن میں نبی پاک علیہ السلام دے کولوں سنے آقا فرمایا کر دے سن اللہم اللہم احیینی مسکینا وامتنی مسکینا وحشرنی فی زمرۃ المساکین یوم القیامہ میرے آقا فرمایا کر دے سن آقا فرمان دے سن اللہ سونے جدو تک احیینی زندہ رکھیں منو غریبان تے مسکینان دے اندر رکھیں اگلی دعا فرمان دے وَأَمِتْنِي مِسْكِينًا فرمایا سونے اللہ جدو منو اٹھاویں تے غریبان چو اٹھاویں وَحْشُرْنِي فِي زُمْرَةِ الْمَسَاكِينِ يَوْمَ الْقِيَامَةِ اللہ سونے کل
قیامت نو مینوں غریباں دے وچوں اٹھاویں غریباں دے اندر شامل کر دیویں آقا فرماندے نے امیراں تو 400 سال پہلا اللہ غریباں نو جنت دا حقدار بنا دے گا او لوگو ایک گل ٹھیک ہے اے وقت بڑا اوکھا گزردا وے اے غریبی دے جڑے لمحات نے نا اج خطبہ جمعہ دے اندر جڑا میں مسلماناں نو پیغام دینا چاہنا وا او لوگو ایک گل ٹھیک ہے اے جڑے امیر لوگ نے نا او اپنی زندگیاں عیش و آرام دیاں گزارے نے اپنی زندگیاں دے اندر او بڑے خوش نظر آوندے نے جڑے غریب نے او کدی پریشان نہ ہویا جے اے فیصلہ رب دا وے او جنوں چاہے رزق دے وے تے جنوں چاہے غریبی دے اندر ہی رکھے رب دی رضا تے راضی رہیا کر اے اللہ پاک والوں ازمائش ہوندی ہے اے اللہ دے سامنے اے نہ کیا کر اللہ اے مینوں غریبی دے اندر ہی رکھے آئی او لوگو اج دے دور اندر اکثر میں غریباں نوں روندیاں ویکھیا وے آندے نے حضرت جی ان کامی برداشت تو باہر ہو چکے آوے اللہ دی قسم ایسے لوگ نے رمضان دا مہینہ آیا وے نا میرے ابی رمنا سحری جو گا کھانا نا افطاری جو گا کھانا کر دے اندر موجود ہے کل میں اپنی مسجد دے اندر بیٹھا گجران والا دے اندر ایک مہمان آیا وے افطاری دا ویلا سنیا نے اللہ دی قسم میرا دل ہی ہل گیا آ کے بیٹھا افطاری دا ویلا باب وضو ممبر تے کھڑا مینوں آندا حضرت جی اج میں تواڈے نال افطاری کر رہا ہاں اللہ دی قسم اج 3 دن ہو گئے نے پانی دے نال اسی روزہ افطار کرنے ہاں بڑے بڑے غریب لوگ نے اج بیٹھے نے تے انتظار اور میں ویکھیا جڑے امیر لوگ نے نا اللہ پاک نے مال دتا وے افطاری ویلے پھل لے کے گھر جاندے نے اور فروٹ لے کے گھر جاندے نے ایسے غریب نے اور جڑے چوک اندر مزدوری کرن واسطے کھڑے ہوندے نے اور کوئی بھی آ کے لے کے نہیں جاندا اور چوک اندر کھڑے ہوندے نے تے رات جدوں پین لگ دیے تے بچے گھر دے اندر بیٹھے ہوئے نے تے انتظار کر رہے نے ساڈا ابو ہن پھل لے کے آوے گا ساڈا ابو کھجوراں لے کے آوے گا ساڈا باپ افطاری دا سامان لے کے آوے گا تے باپ چوک اندر رومدا وے اللہ میں کس منہ نہ گھر جاواں میری بیوی انتظار کر دی ہوئے گی میرے بچے انتظار اندر ہون گے اوے آنڈیاں گوانڈیاں وال چاتیاں پایا کر اپنے گھر دے اندر اپنے بچیاں نو نویاں نویاں چیزاں کھلان والے آ تیرے گھر دے اندر فروٹ ختم نہ ہووے تے اے نہ ہووے ہمسایا تیرا پانی دے نال روزہ رکھے تے افطار کرے میرے ابیرا تیرے مال دا فائدہ کوئی نے میرے ابیرا کوئی غریب آ جاوے دروازے تے انہاں نو چڑکیا نہ کر انہاں نو گالیاں نہ دیا کر میں ایک واقعہ پیا پڑھدا سا میرے ابیرا ایک نوجوان دا نکاح ہویا وے حضرات نکاح دی رات دا ویلا وے تے دا دروازہ کھڑکیا ایک فقیر آ جاندا وے ایک غریب آیا وے نا اے آندا ٹر جا ہن دروازہ نہ کھڑکاویں اے غریب آندا میں غریباں کئی دناں تو کھانا نہیں کھادا کئی دناں تو کھانا نہیں کھادا اے لوگو اے تے گل ایک سیر تے بعد اندر کرنے میں تینوں مصطفیٰ دے گھر لے چلنا اے سیدہ فاطمہ نے افطاری دا ویلا گھر دے اندر 4 روٹیاں پک گئیاں نے اے دروازہ کھڑکے آوے کروان والے نے آکھیا آنا صائمن میں روزے دار جے مینوں کھانا دتا جاوے کئی دناں تو میں کھانا نہیں کھادا کئی بد نصیب نے انہاں نو گالیاں کڈنیاں شروع کر دیندے نے کئی چنڈاں تے گالاں کڈدے نے تے تکے دے کے انہاں نو کڈ دیندے نے نوجوانو ایک گل یاد رکھیا جے سدا امیریاں نہیں جے رہندیاں اللہ دی قسم میں ویکھیا وقت دے بڑے بڑے رئیس آدمیاں نو وقت دے بڑے بڑے امیر آدمیاں نو وقت دے بڑے بڑے بادشاہاں نو میں ویکھیا وے ایک وقت سی بڑا عروج سی انہاں تے ایک وقت سی گن مین انہاں دے نال ہوندے
ہوندے سن اج گلیاں دے اندر ایک ایک روٹی دی خاطر رول دے پھر دے کسے غریب تے ایویں ایسے کسے غریب تے ظلم نہ کر بیٹھی میرا بادشاہ پھر انصاف کرن والا جے میرے ابیرا سیدہ دے گھر دا دروازہ کھڑکے آوے تے انہیں آکھیا میں روزے دار تے میں کئی دنوں تو افطاری دے ٹائم میں کچھ نہیں کھادا تے سیدہ کائنات سیدہ فاطمہ ویکھیا علی گے نے آکھیا روزے دار آیا وے غریب آیا تے سیدہ فرماندیاں نے علی انہوں واپس نہ بھیجے آجے میرے ابو نے گھروں نکل دیاں آکھیا سی فاطمہ دروازے تے غریب آوے انہوں خالی نہ موڑی خالی نہ موڑی تے سیدہ کہندیاں نے علی آج کئی دن بعد کھانا پکے آوے اے میرے مصطفیٰ دا گھر جے اے مرکز ام القرآن در آنے والو اے کائنات دے امام دا گھر جے اے سیدہ کہندیاں نے علی کھانا تے میں کئی دنہ تو میں بھی پانی پی کے روزہ افطار کرنی ہوں لیکن میرے ابو دی نصیحت اے میرے حصے دی روٹی ایس غریب نو دے دیو نا روٹی دے دی تھی گئی ہے نا میرے ابیرا دوسرا غریب آیا 4 روٹیاں دے دی تھیاں گئیاں نے ایک گھر تے میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نو علی نے گل سنائیے میرے آقا فرماندے نے جڑا میری بیٹی تے تیری بیوی نے کام کیتا وے اللہ نو اینا پسند آیا وے اللہ نے فاطمہ نو جنتی عورتاں دی سردار بنا دیتا وے اے عظمت والا گھر جے جڑا غریباں دا خیال رکھ دا جے عظمت آل نبی بول نہ جانا لوگو عظمت آل نبی بھول نہ جانا لوگو دیکھو کہیں غیر کی باتوں میں نہ آنا لوگو اے سیدہ فاطمہ ذرا سارے کبو رضی اللہ تعالی عنہ اے کردار پیش کیتا وے غریباں نو خالی نہیں موڑے آؤ آجو ہن اس گالتے اے نوجوان نکلے آوے انہیں غریب نو تھپر مارے اب تے کٹ دیتا وے نا میرے ابیرا انہیں ظلم کیتا وے اے جڑا غریب آیا دروازے تے اے جو ہاتھ چوک دے اللہ انہیں میرے تے ظلم کیتا میں تیرے نام دا سوال کیتا سینا آکھے اللہ ظلم کیتا وے میں تے بدلے لین جوگا کوئی نہیں انصاف کرن والے آؤ میں تے ہن ایتھے صبری کرانگا میرے ابیرا ٹر گیا وے اے جڑا نوجوان انو ایک بیماری لگ جام دیئے نا بیماری بد دی گئی ہے سارا مال بیماری تے خرچ ہو گیا وے آج میں بڑے بڑے رئیسانو جاننا وا ایک بیماری آئی ہے تے ساری ہم دولتاں لگ گئیاں نے تے رو کے ہم دینے حضرت جی اللہ پاک نے بڑا عیش و آرام بکھایا وے ہن اسی گلیاں دے اندر رول دے پھرنے اور جنہ راج کے کھادا ہوئے انہاں دے کولوں بھکھا کٹھنیاں بڑیاں اوکھیاں ہوندیاں جے روگاں وچوں روگ ہے ڈاڈا تے جس دا نام غریبی کانڈ والا کے نس جام دینے رشتے دار قریبی نکل گیا اے بندہ بیمار ہویا تے بیماری اندر پاگل ہو گیا وے میرے ابیرا انہیں بیوی نے اگے نکاح کر لیا وے نا اور میاں بیوی سین اندر بیٹھے نے باہر دروازہ کھڑکے آوے دروازہ کھڑکے آوے اور آکھیا میں غریباں تاون کیتا جاوے انہیں اپنی بیوی نو آکھیا اے لے جاؤ تے غریب نو کدی خالی نہ موری اے وقت میرے تھے بھی آیا سینا اے باہر آئیے اے ویندیے اے ہوئی میرا خامم دے جڑا پہلے جدے نال نکاح ہویا سینا نالے ویندیے تھے نالے روم دیے واپس آئی اپنے خامد نو کہیں دیے اے میرا خامم دروازے تھے آیا وے انہیں ایک غریب نال ظلم کیتا سی انہیں زیادتی کیتی تے بیماری لگ گئی او کہن لگا اللہ والیے او غریب منگتا میں یا اللہ پاک
پاک نے وقت بدل دیتا وے اے مسلمانوں میرے باپ دے شام دا نظام ہے او جدا چاہے وقت بدل کے رکھ دے وے کسے نو حقیر نہ سمجھیا دے کسے تے ظلم نہ کریا دے کہ باپ دے اندر پچھتاوا ہوئے اپنے قربت والے رشتہ دارانو فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ مسکینا ویتیما واسیرا فرمایا یتیمانو کھانا کھلایا کر غریبان دے سر تے ہاتھ رکھیا کر یتیمان دے سر تے ہاتھ رکھیا کر میرے ابیرا انہوں کھانا دیا کر جنہاں نے کئی دنوں دا کھانا نہ کھادا ہوئے سو گادر صاحب تے آخری گل جنہاں میری پہلی گفتگو تے توجہ نہیں کی تھی ان آخری گلہ آج دے رمضان دے پہلے خطبہ جمعہ دا پیغام اپنے دل تے لکھ کے لے جایا رے میرے ابیرا شیخ عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ اللہ جتھا تیرا ولی لیٹے آوے اللہ دی قبر نو حد نگاہ تک وسیع فرما دے وے میرے ابیرا ایک دن ایسا آیا وے انہاں نے خواب ویکھیے نا 6000 بندہ بیت اللہ دا حج کرن واسطے گیا وے 6000 بندہ اللہ سونے رمضان دا مہینہ میں جڑے تڑپ رکھ دینے اسے سال اپنے گھر بلا لے اللہ بیت اللہ بھی دکھا دے اللہ مسجد نبوی دیاں زیارتم نصیب کر دے رمضان دا پاک مہینہ ہوئے پہلے مکہ تے پھر مدینہ ہوئے دل کر دے زمزم پینے نو اللہ لے چل مکے تھے مدینے نو میرے ابیرہ میں آخر دے اندر تانو دو جملے سناواں گا گل سنیا جے داراؤ حضرت عبداللہ بن مبارک خواب ویکھیے پہلے دن خواب ویکھیے ان آخر تے میرے جڑے ویر اینڈ تے بیٹھے نے میں اللہ دا واسطہ دیکھے آمنا میرے وال ویکھے آجے داراؤ انہاں نے 3 دن خواب ویکھیے نا میرے ابیرہ چوتھا دن آیا وے اے ویمدے نے ایک بندے دی وجہ تو اور جڑا 6000 بندہ حج تے گیا وے انہاں دا حج قبول نہیں ہویا ایک بندہ وے جدا نام علی بن معفق علی بن معفق ایک بندے دی وجہ تو اللہ نے 6000 بندے دا حج قبول کر لیا وے میرے ابیر عبداللہ بن مبارک آمدے نے اللہ سونیا دعا کی تھی نا اللہ میں اس بندے نو ملنا چاہنا وا جدی وجہ تو 6000 بندے دا حج قبول ہویا وے اللہ تعالیٰ نے خواب دے اندر ایدہ پتہ دسیا وے تے عبداللہ بن مبارک نکل جام دینے تے چل دیاں اے لب دے پھر دینے علی بن معفق کونے علی بن معفق کونے میرے ابیرہ انہاں نو مل گئے نے تے انج انہاں نے سامنے بٹھا لے آوے تیرا نام علی بن معفق ہاں جی میرا نام ہے ہمدہ کیرے عمال کرنا میں خواب دے اندر 3 دن وکھے آوے تیری وجہ تو اللہ نے 6000 بندے دا حج قبول کر لے آوے میرے ابیر آمدہ اللہ پاک نے تو انہوں میرا نام دسیا ہاں آمدے نے میں خواب دے اندر وکھے آوے آمدے نے عمل تے کوئی نہیں ایک دن ایسا زندگی دے اندر آگیا سینا میری بیوی آمدی سرتاج بڑا دل کر داوے نبی دا شہر مدینہ وکھنو اللہ جنہیں آئے نے سارے انو لے جاؤ نہ امیرام دی گل نہ غریبام دی گل مدینے نو جانا نصیبام دی گل اللہ سارے انو لے جاوے آندہ میں پیسے جمع کرنے شروع کر دیتے نے علی نالے رو رے آوے تے نالے عبداللہ بن مبارک نو گل سنا رے آوے آندے نے اسا 3 ٹائم کھانا
بند کر دیتا وے ایک ٹائم کھانا کھانے تے میں اپنی بیوی نو آکھیا اللہ والی اے جڑی مکے مدینے دی تڑپ ود دی جا رہی ہے اسی کھانا کم کریے تے رب دا گھر ویکھ کے آئیے اللہ دا گھر ویکھ کے آئیے اور کدی دعا کریا کر اللہ تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں تیرے در اتے رکھ رکھ سر ویکھاں اور جتھے ایک نماز دی لکھ بن دی اتے عمرہ لنگان نو جی کردا آندے نے اساں پیسے جمع کیتے نے ایک دن ایسا آیا وے ہم سایاں دے گھر دے اندروں کچھ کھانا پکم دی خوشبو آ رہی ہے تے میری بیوی آندی اللہ والیا کئی دن ہو گئے نے گوشت نہیں کھادا جا ہم سایاں کو تھوڑا سالن لے آؤ تے جدو مدینہ مکہ ویکھ کے واپس آوانگے انہاں نو واپس دے دیاں گے علی بن موفق آیا تے دروازہ کھڑکایا وے آندا تھوڑا جیا سالن تے تھوڑا جیا کھانا دیتا جاوے میرے امیرہ جڑی دروازے تے کھڑی ہے نا اے چیخا مار کے روئی جا رہی ہے آندھی کیڑے کھانے دی گل کر رہے فرمایا تھوڑا جیا دیو نا اسی واپس کرانگے اے عورت دیا چیخا بلند ہویاں نے آندھیاں نے علی بن موفق گل سننا میں بیوہ عورتاں میرے سر دے خامد والا سایہ کوئی نہیں میرا خامد ٹور گیا وے میرے 3 بچے ویکھ رو رہے نے اور بلا کرے نے کھانے دی وجہ تو آج کنا ٹائم گزر گیا اینا کھانا نہیں کھادا اینا کھانا نہیں کھادا منو رو کے ہم دینے اللہ دی قسم اے جڑیاں ماما بیوہ عورتاں جڑیاں نے برائی کرم تے مجبور ہو جام دیاں نے جنانو بچے ہم دی پوکھ برائی کروا دین دیئے غریب اللہ نے مال دیتا وے اپنی دولت دے نشے اندر غریبان دیاں بیٹیاں دیاں عزتہ تولن والے آؤ چاند پیسے دے کے زنا کرن والے آؤ ایک گل یاد رکھی صدا مال و دولت نہیں ہو رہیندہ صدا حسن تے شباب نہیں ہو رہیندہ صدا جوانیاں تے سونا لباس تے چہرہ نہیں ہو رہیندہ میرے ابیرہ آمدہ سالا آمدی ہے میرے بچے رو رہے سن تے چوک اندر مردار گندہ گوشت پہ آسینا لیا کہ میں چلے تے رکھے آوے بچیاں نو حوصلہ ہوئے گا جدو بچے سو جان گے تے میں باہر سٹھ دے مانگی روم دیئے تے علی نے گل سنی تے رو پہ آوے میرے ابیرہ ایک گے آوے انہیں پیسے لینے جڑے عمرے واسطے کٹھے کیتے حج واسطے انہیں راشن لے آوے تے ایدے کر دے اندر دے دیتا وے آندہ ساڑھے حج دا کی فائدہ ہم سائے ساڑھے پکھے سوندے نے آج توڑے کرام دے نال ایسے لوگ نے جنانو افطاری ویلے بھی کھانا میسر نہیں جے ہوندہ جنانو سیری ویلے کھانا میسر نہیں جے ہوندہ مسلمانوں اے وقت جے رب نے مال دیتا ہے غریباں تے خرچ کریا کر اپنے تمہارے لوگانو میرے ابیرات خرچ کریا کر اینا تے اونا تے زیادہ کریا کر جناب دے ماں باپ اس دنیا تو چلے گئے نے جناب دے والدین چلے گئے یتیمہ تے اپنا مال خرچ کریا کرنا میرے ابیرہ اللہ میں دعا کرنا اللہ مال دیتا انسانوں اللہ اپنے راہ دے اندر خرچ کرم دی توفیق عطا فرماوے تیریاں بہنا غریب نے میں ویکھیا ویر بڑا ویر فیکٹریاں دا مالک تے جڑا چھوٹا ویر باہر ملازم لگا ہویا وے بہنا غریب نے تے اے نام دے دروازیاں تے بھی تو نہیں جاندا بہنا غریب نے رب نے مال دیتا تے تامن نہیں کردا بیوی پیچھے لگ کے اے نام دی مخالفت نہ کریا کر جے رب نے مال دیتا وے اور چھپ چھپ کے اے نام دے نال تامن کریا کر اللہ راضی ہو جاوے گا حضرات جڑا غریباں دے نال حسن سلوک کردہ ہے فرمایا جڑا بندہ غریباں نال نیکیاں کردہ اللہ دی عمر بھی لمبی کر دیندہ اللہ دے مال اندر برکت دا نزول کر دیندہ اللہ پاک دے گھر اندر برکت دا نزول فرما دیندے نے جڑا بندہ یتیماں نال جڑا بندہ غریباں نال حسن سلوک کردہ میں اللہ دا واسطہ دیکھے آنا کسے غریب دا مذاق نہ اڑاویں کسے معذور دا مذاق نہ اڑاویں اور
کسی اپنے تو تھلے والے بندے نو مذاق نہ کر بیٹھیں، اے نہ ہووے ساڈے فقہا دا قول ہے، ساڈے سلف صالحین دا قول ہے، جڑا بندہ کسے نو غریبی دا تانا دیندا ہے، جڑا بندہ کسے نو مزوری دا تانا دیندا ہے، اللہ پاک اس بندے نو اسے بیماری اندر مبتلا کر دیندے نے۔ حضرات وقت ہے اپنے غریب بندیاں نال، اپنے یاراں نال، اپنے ہمسایاں نال، غریباں نال تامن کر، پتہ نہیں کتھے زندگی مک جانی ہے۔ غریب دے منہ چو جدو دعا نکل دیے کائنات دے بادشاہ دا رب اسے ویلے غریب دی دعا قبول فرما لیندے نے۔ اللہ کے دعا ہے اللہ سانو غریباں دے نال تامن کرم دی توفیق عطا فرمائے، اور غریباں تے خرچ کریں گا اللہ پاک تیرے تے راضی ہو جائے گا۔ اللہ کی دعا ہے اللہ سانو ساریاں نو اپنی راہ دے اندر مال خرچ کرم دی اللہ توفیق عطا فرمائے، اے زندہ رہیے اسلام تے اللہ ساڈا خاتمہ بالایمان فرمائے۔ آخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔